او پراں مارو، ایویں پچھے پئے جے ہیں۔ اندھا کما کے لیاؤنا، تہانوں لیا کے دینا۔ سارا بیڑا غرق کرن دے جے۔ گل آ کرن والی۔ السلام علیکم سارے بھراواں نوں جناب۔ کہندا فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ فن نال فنکار زندہ، دولت نال انسان زندہ۔ دنیا اتے خوش قسمت ہے اوہ جیندی ماں زندہ۔ جیہڑا جیہڑا اپنی ماں نال پیار کردا، ذرا رل کے تاڑی تے مارو۔ لو جی، میں اس گھر دا مالک، بہت مزہ آیا تینوں۔ میں اس گھر دا مالک ہیگا، جنا کما کے لیانا ایہناں نوں کھوانا۔ ایہناں منڈیاں دی پتہ نہیں لگدا کدھر جاندا پیسہ، سارا ضائع کری جا رہے نیں۔ اتوں دوسری بڈھی میں کیتی، پہلی تے مر گئی، اللہ نوں پیاری ہو گئی۔ دوسرا ویاہ کیتا، اوہدی وی سمجھ نہیں آ رہی۔ جنا لیا کے دینا، ایہناں نوں لیا کے دینا، سمجھ نہیں آ رہی ایہہ ہو کی رہیا۔ اے راجا! جی سیٹھ صاحب۔ کتھے مر گیا توں؟ السلام علیکم۔ او واہ۔ جی سیٹھ صاحب۔ او تینوں کنی واری کہیا کہ میں آواں تے مینوں ناشتہ ٹائم نال دیا کر۔ جی، دینے آں ناشتہ، کی ہویا؟ دسو۔ آہستہ بولے۔ گھر دے سارے کم کر دتے نیں میں۔ کیہڑے کم؟ بھانڈے دھوتے، تپڑی مارتی، ہنڈی پکاتی، روٹی پکاتی، سارے کم کر دتے نیں۔ تہاڈا کم کیہنے کیتا اے؟ کیہنے کیتا؟ میں ہی کیتا اے۔ جدوں تسی صبح اٹھ کے ویکھیا، کم ہو گئے اے۔ بکواس نہیں کرنی، نوکر ایں توں ساڈا۔ اسی نوکر ہی آں، تہاڈے پیو دے ملازم نہیں۔ اگوں ودھ ودھ گلاں کرنا۔ ودھ ودھ کی؟ سیانے کہندے نیں، سوہنے رب دے ناں دا منگے جیہڑا، اوہنوں کدی نہ جھڑکاں پاویں۔ ہاں۔ سوہنے رب دے ناں دا منگے جیہڑا، اوہنوں کدی نہ جھڑکاں پاویں، تے ہر شے ایتھے رہ جانی، کدی یتیم دا مال نہ کھاویں۔ تے ڈاکیے شیواں کڈھ لیندے، کھت وچ کدی رومال نہ پاویں۔ تے ویہڑے سنجے ہو جاندے، جت کے وجی دھمال نہ پاویں۔ اللہ سوہنا رس جاندا، کدی نہ ماں دا دل دکھاویں۔ ہائے ہائے ہائے، واہ واہ۔ جی، تے دسو۔ میں مارنی چپیڑ، پراں ہٹ جا۔ کاہدی گلوں؟ کی ہویا؟ اگوں بکواس کرنا۔ بکواس کرنے؟ میں چپیڑ ماراں گا۔ میں چپیڑ ماراں گا۔ میں پاگل ہو گیا؟ پاگل ہو گئے؟ اوئے میں تیرا مالک ہاں۔ او میں تیرا مالک ہاں۔ ایہہ کی، میں جیویں کہہ رہیا اونج ہی کری جا رہیا؟ میں جیویں کہہ رہیا اونج ہی کری جا رہیا۔ اوئے پاگل ہو گئے ہیں۔ پاگل ہو گئے ہیں۔ میں کھوتے دا پتر ہی۔ ایہی پتہ کرنا سی کہ تسی شیر دے تے نہیں۔ پراں ہٹ جا، پراں ہٹ جا۔ پراں ہٹ جا۔ تے سارے کم پئے نیں۔ کی ہویا؟ او نالے او میں جیہڑا دوسرا ویاہ کیتا اے۔ ہاں جی۔ اوئے، او چودھرانی ٹھیک اے نا؟ چودھرانی ماشاءاللہ بہت پیاری، ایتھے آ کھلونا اے۔ ہاں۔ چودھرانی ماشاءاللہ خوبصورت، ہاں۔ پیاری اے۔ ہاں۔ ہاں جی، کتھے گئی؟ اوہنوں بلاؤ، محلہ ٹھیک نہیں۔ محلہ ہے، اوہ وی ٹھیک نہیں۔ اوہ وی نچن ٹپن والی اے۔ او نہیں، میرا مطلب کہ اوہ کتے ستی ہونی۔ لا لو۔ بیگم! کی رولا پایا ای؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ اج کی نواں رولا پایا ای؟ نواں رولا کی پانا اے؟ ایہہ ویکھو نا، میں اٹھیا، مینوں ناشتہ نہیں دے رہیا۔ تہاڈے واسطے وی ایہنے ناشتہ لایا۔ ویکھو، ایہہ نوکر جے، ایہنے کہیا میرا مہینہ ودھا دے، میں ایہدا مہینہ ودھاتا۔ کنا؟ 40 دناں دا کرتا۔ جی، او بزرگ باندرا۔ ایس لئی تے ناشتہ نہیں مل رہیا۔ کیہڑا ناشتہ نہیں مل رہیا؟ ناشتہ 24 گھنٹے میں ہی بنانا۔ تہاڈے واسطے ایڈی ڈش بنائی پیاری۔ کیہڑی؟ بھنڈیاں چ کھیرے پائے نیں۔ بھنڈیاں چ؟ کی مطلب؟ آ کھیرے جھگ چھڈن گے، بھنڈیاں لیس چھڈن گے، ہنڈی دا نام ہوئے گا کچ کچ تے پچ پچ۔ اوئے ایہہ وے، ایہو جیہیاں ہانڈیاں ایتھے نہیں پکانیاں۔ ٹھیک اے۔ ایتھے ذرا اچھیاں ہانڈیاں پکانیاں۔ ہاں جی، بی بی جی، کی کھانا پینا تسی کوٹھی پلاٹ توں علاوہ؟ توں اج ناشتے چ کی بنایا ہویا اے؟ تسی کی کھانا اج ناشتے دے وچ، ہیں؟ ہیں؟ ایہہ کتھوں گھیری اونی دیا؟ اوئے ویاہ کیتا اے، 5 لکھ روپیہ لگا میرا۔ ہاں۔ 5 لکھ روپیہ لگا۔ تے منافع کی لینا ای؟ مکریں نا۔ پاگل ہو گئے وے، آہو۔ کڈی سوہنی جوڑی۔ ہائے ہائے ہائے، 90,000 دی ویچاں گے۔ ہائے، 60,000 میرا ہی لاتا ای۔ تے پورا ڈیرہ گجراں دا وی توں ہی بھگتاؤنا اے۔ ذرا مزہ وی لینا اے جی پیاریو۔ Thank you. بدتمیزی کر رہیا توں۔ کاہدی بدتمیزی کر رہے آں سیٹھ صاحب؟ میری تنخواہ دیو، تہانوں پتہ ماں میری بیوہ، پیو میرا ملیشیا ہوندا اے۔ ماں بیوہ، پیو ملیشیا۔ ہاں جی۔ کی کراس پایا؟ کنٹراسٹ پے گئے۔ کنٹراسٹ پے گئے۔ کڈا جی۔ پراں ہٹ جا، کڈا جی منہ، انج منہ نہ بنایا کر۔ کیوں، امی یاد آ جاندی؟ ایہو جیہا منہ بھلا کدوں بندا؟ کدوں؟ تیسری منزل توں وجدے نا، اوہ چھیدے تھلوں ایہو جیہا منہ نکلدا۔ کی اے؟ آہ، کی اے؟ ہاں جی۔ اپنا منہ تے دئیں۔ کی پھپھی دے منہ تے کراؤنا؟ دسو۔ او سپیٹاں نیں تیرے چ۔ ہاں جی۔ ایہہ جڈا تیرا منہ، اکو کم لیا کر۔ کی؟ ایہدے وچ جموں پا کے رگڑیا کر۔ ہائے۔ کنے دن ہو گئے گھر خرچہ نہیں دتا؟ آ، کنے دن ہو گئے گھر خرچہ نہیں دتا ہے؟ کھوتی نسل دیا۔ ہیں؟ مالک آ تیرا۔ مالک۔ کپڑے میڈم توں ڈیفنس والے پائے نیں، بولی تیری کانے کاچھے والی۔ بشیر، ہویا کی اے وے؟ ہیں، صحیح طریقے نال بولنا، ایہو جیہاں کڑیاں میٹرو چ بولدیاں، اگلا سٹیشن کجو متا۔ مطلب توں میٹرو چ بہنا ایں؟ ہاں، تیرا ناں میٹرو اے؟ تیرا ناں میٹرو ہووے، میرے سارے بھرا 30-30 روپے ٹوکن پا کے سارے ہی چڑھن میٹرو تے۔ ایہہ پہلے بھین پیش کریا کر۔ اوکے ماموں جی۔ بدتمیز۔ بدتمیز۔ ہیں؟ گل انج اے کہ تہانوں پرسوں اجے 2000 روپیہ دتا، اوہ کتھے گیا؟ ہاں، بڑا زیادہ سی 2000 روپیہ۔ ہائے۔ کنجوس نہ ہوئے تے۔ کنجوس نہ ہوئے، مکھی چوس نہ ہوئے تے۔ چولاں نہ مار۔ تے نالے اوہ تیرا منڈا کتھے آ؟ کیہڑا منڈا؟ اوہنے کالج جانا وے، ٹائم کی ہو گیا؟ تہاڈے ورگا تے کھٹا ستا ہونا کتے۔ اوئے منڈیا، باہر نکل اوئے، کالج the time لنگھدا جا رہیا۔ او کی گل اے ابا جی، کاہدا رولا پایا تساں؟ ہاں۔ کی گل اے؟ پیارے دوستو، اشرف راہی صاحب دے بیٹے سہیل راہی صاحب، ایہناں واسطے ذرا تاڑی۔ سینئر فنکار دا بیٹا، اللہ جنتاں چ گھر کرے۔ کاہدا رولا پایا تسی ابا جی؟ ایہہ کی ٹائم ہو گیا، کی ٹائم ہو گیا؟ کالج نہیں جانا پت؟ ابا جی، کی ٹائم ہو گیا؟ 11:45 ہون والے نیں۔ تہانوں اللہ یاد کردا پھردا، تسی ایتھے کھجل ہوندے پھردے۔ وے، وے، پیو، پیو، پیو۔ اوئے ابا جی، میری گل سنو۔ او کی تیری سناں اوئے؟ او میں دنے وی پڑھائی کرنی ہوندی اے، راتی وی کرنی ہوندی، تہاڈی کچ کچ ہی نہیں ختم ہوندی۔ کچ کچ، تیری وجہ نال کچ کچ ہوندی۔ کی؟ کی؟ کنجوسی تسی کردے ہو۔ ادھر وے تیری ماں نویں لیاندی۔ ماما۔ یس۔ ڈیڈی۔ ہاں۔ ایہہ کی بھین پیش کیتی؟ ہیں؟ ماما۔ کی اے؟ ابا جی، مینوں پراں ہٹ جا، بھکھ لگی اے۔ کی، کی؟ ہاں، ہاں۔ ماما۔ ہاں جی۔ اوگوں مارے دے۔ عجیب قسم the turkey اے۔ ٹرکی نہیں میں۔ تے کی اے؟ او تیرا پتر اے، کوئی ٹینشن نہیں۔ پتر اے تیرا۔ ہاں؟ ہاں۔ سارے ہی اک جیسے ہو۔ اوہ وکھری گل اے، تیرے توں 6 سال پیسے، پیسے پائے نیں۔ کاہدے؟ ماما۔ یس۔ اوگوں۔ او دودھ پینا؟ ناشتہ دے۔ دودھ پینا؟ ہاں۔ پیو دے فیڈر نوں منہ مار۔ اوئے ہوئے۔ جیہڑا اندر لیا کے رکھیا کچن چ، 150 روپے دا فیڈر لیاندا میں، اور توں دودھ پا کے رکھیا۔ اچھا جی۔ نال چینی پائی اوہدے چ۔ ماما۔ ہاں۔ ہاں۔ یس۔ پاپا۔ ہاں، ہاں۔ پاپا۔ ہاں، ہاں۔ پھپھو۔ بنا نا۔ بنا، کی بناواں؟ تیری بنتی نہیں۔ چل بھئی۔ خانہ خرابہ۔ ابا جی۔ ہاں۔ اپنی فوٹو دینی تسی۔ اوہ کی کرنی؟ میں کتاب چھاپی۔ کیہڑی؟ قبر کا عذاب، اوتھے تے لانی۔ او تیرا پیو اے، تیری ماں the class ابا جی، اپنی تسی مینوں تصویر دینی اے، میں ٹک ٹاک تے لانی اے۔ اوہ کیوں؟ اوہدے تے گانا بہت اچھا لانا۔ کیہڑا؟ ٹر گئے یار محبتاں والے۔ پراں، پراں، پراں ہٹ جا۔ صحیح کہہ رہیا پتر، حوصلہ رکھ، مر جائے گا، میں نواں ابا کراں گی۔ توں وی اوہدے نال صدقے کٹنی اے۔ نی میری کمرشل ماں۔ ہائے، نی میں تیرے ماما۔ کی اے؟ ہاں۔ سوٹ تے بڑا سوہنا پایا اے تسی۔ تے؟ گھڑی وی سوہنی پائی۔ تے؟ ایہہ واقعی ماں پتر ہو کہ جے کمرہ لبھن آئے ہو تسی؟ اوئے۔ یار، دسو تے سہی۔ ہاں۔ تہاڈی سمجھ نہیں آ رہی۔ ماں پتر نیں۔ ماں پتر، خانہ خرابہ۔ ہاں۔ اوئے، توں وی شمیم کا بیٹا ہے نا توں؟ یس۔ ابا جی، تہاڈا ہی جے۔ کتھوں تہاڈا جی؟ ایتھے گھر دا مالک بنیا، بھگوان پورے تک پیدل جاندا جے۔ ایہہ کدوں دی گل؟ ایہہ وی واک ویکھ لئی۔ چلو، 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 کالج ٹائم لنگھدا جا رہیا، چلو، پڑھائی کریا کرو۔ شاباش۔ ابا جی، پیسے پوسے تسی دیندے نہیں سانوں۔ پیسے تینوں دتے تے ہے جے۔ 2000 تیری ماں نوں دتا پرسوں، 3000 تینوں دتا۔ ویکھیا کنا کنجوس اے۔ ہے ہی کنجوس اے۔ ایہہ سرخی کڈی تیز لائی، انج لگدا چوہی نوں چاقو ماریا وے۔ ابا جی۔ ہاں۔ ایہہ مینوں دے دیو، اللہ تہانوں ہور دے دے گا۔ ہائے۔ تیری ماں اے، غیرت کھا۔ اوہ تے غیرت ہی کھان دیا، ہور میں کی ایتھے؟ او دفع ہو جا، اے ماں نوں پینے آ۔ نکل جا۔ ابا جی، میں نہیں جانا۔ چل نکل کالج۔ مینوں پیسے دیو۔ پیسے نہیں۔ ہن میرے یار دوست وی مینوں مذاق کردے نیں، اوہ جاندے ای کنگلا۔ او نہیں کردے، چل توں۔ ماما۔ یس۔ اوگوں۔ بھکھا ہی ٹر جاواں، میں صبح دا ناشتہ ہی نہیں کیتا۔ اوتھوں کالج چوں کریں، چل۔ ابا جی، پیسے دیو۔ او پیسہ کوئی نہیں ہیگا، دفع ہو جا۔ پیسے منگدا پھردا۔ ایہہ ویکھ، تیری وجہ نال چوڑ ہو گیا۔ ہیں؟ صحیح۔ ہاں۔ میری گل سنو، میں اندر جا رہی ہاں، ان کو میرے لیے ناشتہ لے کے۔ اوئے۔ ہاں جی۔ جیویں چودھرانی کہندی، اوویں منیا کر گل۔ امی اے میری۔ کیوں منیا کر؟ کی ہویا؟ او چودھرانی اے، نویں نویں آئی، اوہنوں ایہہ گھر دے چودھرانی۔ طریقیاں دا نہیں پتا، اوہنوں ناشتہ نوشتہ پہنچا۔ اچھا۔ سمجھ گیا؟ ایہنوں چودھرانی نوں؟ ہاں۔ اوئے چودھرانی۔ اوئے چودھرانی۔ جی۔ اوئے چودھرانی، چودھرانی۔ آہو، تیرے جیہڑے منہ چ چودھرانی۔ میں لے کے آیا چاہ بنا کے، لے۔